السلام علیکم ویورز۔ ویورز، میں عاطف آہیر، عاطف آہیر دیسی ولاگ توں۔ الحمدللہ، الحمدللہ، میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ تسی لوگ سارے بہن بھائی، دوست بھائی سب خیر خیریت نال ہون گے۔ اسی جی ناشتہ کیتا ہن تے ناشتہ کر کے ہن فری ہوئے آں تے ہن اسی اپنا ولاگ سٹارٹ کردے ہاں۔ تاں اسی ہن اپنے کماں کاجاں نوں نکلے ہاں، تھوڑا جیہا مصروف دن اے۔ انشاءاللہ نال نال تہانوں وکھاندا رہاں گا کہ جو ساڈی ڈیلی روٹین ہوندی اے۔ اج روٹین تھوڑی ڈفرنٹ ہوندی اے تے اسی تہانوں دکھاواں گے کہ اسی ہن چلنا اپنا ڈیلی روٹین دی طرف، شہر جانا، ہور زمین وغیرہ واہنی اے، سارا کجھ، بڑا ڈھیر سارا کم اے، اوہ اج دے نہیں کرنا۔ تے انشاءاللہ اسی نال نال اپڈیٹ تہانوں وکھاندے رہنے ہاں۔ اسی ہن چلنے ہاں اپنے کم کاج نوں۔ چھت توں اتر رہے ہاں۔ اسی ہن گھروں باہر آ گئے ہاں تے ہن چلنے ہاں اپنے ڈیرے تے۔ جا رہے ہاں اپنے ڈیرے والی سائیڈ تے جی۔ مصروف دن اے، انتہائی مصروف دن اے۔ وساخ جیہڑا ہوندا نا مصروف ہوندا، تے ہر بندہ بزی اے۔ میں شہر جانا، ایتھے کم نے سارا کجھ۔ تے زمین واہنی اے۔ الحمدللہ، ساڈا مال ڈنگر اے۔ ایہہ ساڈی ٹوکا مشین اے، کترے والی مشین اے۔ ایہہ ساڈا گویا پیا۔ اسی ہن جا رہے ہاں۔ اسی ہن آ گئے ہاں جی ایتھے۔ اک بندے نال تہاڈی ملاقات۔ علی رضا، کیا حال اے؟ ٹھیک اے؟ ٹھیک ہو؟ الحمدللہ دا شکر۔ کدھر جا رہے ہو؟ ساہیوال تے جا رہے ہاں۔ ساہیوال تے۔ خیریت نا؟ بس کم آ چھوٹا۔ اچھا، کم۔ تے دوسرا، اوہ کم میرا ہی کرنا، جیہڑا کم کرن جا رہا نا۔ تے جی ویورز، اسی اجے تک اتھے اپنا ڈیرا تے ویہلے پھر رہے ہاں۔ کم جانا، لیکن کم دی کوئی ترتیب نہیں بن رہی کسی نے، لیکن ویسٹ اے، اج کوئی کم دا مزہ نہیں آ رہا۔ سارا دن 12 ہو گئے، لیکن کوئی کم دی ترتیب نہیں بنی۔ دن اج پورا ویسٹ ہو رہیا، ضائع ہو رہیا سمجھو اج دن۔ تے دیکھنے آں کیا کرنے، جا کے فون کرنے آں اگر کم ہوندا تے۔ کم ہی بڑا امپورٹنٹ اے، بڑا اہم اے، بڑی اوہدی اہمیت دے حامل کم، لیکن نہیں بندا کم۔ اوہ اتھے ڈنگراں نوں پانی شانی وی کھانے آں، مطلب کہ پیوانے آں، اسی اپنی زبان وچ پیوانے آں۔ تے جی ویورز، اسی ہن تو جی ویورز، اسی اجے تک ہی اپنے ڈیرے تے موجود ہاں۔ چلو، کوئی نہیں۔ ویورز، ڈنگراں شنگراں پانی پوا رہے ہاں۔ تے آ دیکھ سکدے۔ ایہہ ساڈے علاقے دے ہینڈ پمپ نیں، ہتھ والے نلکے جنہاں نوں کہندے نیں۔ تقریباً پورے پنجاب دے وچ، جنوبی پنجاب، ہر جگہ تے موجود نیں، کے پی کے دے وچ موجود ہوندے نیں۔ شہراں وچ بہت کم نیں، ساڈے علاقے زیادہ نیں۔ جی مہر صاحب، کیا حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم۔ جناب عاطف بھائی۔ جی مہر عثمان صاحب فرام مظفر گڑھ، مظفر گڑھ ہی تشریف لائے نیں۔ جی آپ۔ کیا حال ہے؟ اور خیریت ہے بھائی؟ سب خیریت؟ طبیعت سے؟ الحمدللہ۔ ماشاءاللہ۔ بڑا اچھا ورک کر رہے ہو تسی۔ جی، مہربانی، شکریہ۔ لوگاں نوں انٹرٹین کر رہے ہو۔ چلو بس۔ اپنے کلچر دے بارے دس رہے ہو۔ لوگاں نوں کہہ دیو کہ سبسکرائب کر دین۔ سارے بھائی میرے سن لو بھائی جی، بھائی نوں سبسکرائب کرو، بیل آئیکن ضرور دباؤ، زیادہ زیادہ انہاں دے ولاگ شیئر کرو، مزہ آئے گا انشاءاللہ۔ شکریہ۔ اور سب خیریت؟ شکر ہے اللہ کا۔ کیسی نوکری جا رہی؟ زبردست ماشاءاللہ، سیٹ، ماشاءاللہ، مزے لگے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو۔ کچھ دیر انہاں نال گپ شپ لانے آں تے انشاءاللہ اسی باقی ولاگ تہانوں ڈسکس کرنے آں۔ اجے تک اسی اپنے ڈیرے تے موجود ہاں۔ موسم وی خراب ہو رہیا تے اسی ہن فی الحال ڈیسائیڈ ہے کہ ٹائم اونج ہی زیادہ ہو گیا، ہن رہن دینے آں۔ کم اجے تک ساڈا اج نہیں ہویا۔ اسی جتھے جانا، فون دو تن کیتے نیں لیکن رسپانس نہیں ملیا۔ چلو کوئی گل نہیں، کم نہیں وی ہوندے بندے دے، دیہاڑ گل ہو گئی، خیر ہے، کوئی گل نہیں۔ تے اللہ پاک خیر کرے، اللہ پاک ہر چیز نوں اپنی امان وچ رکھے۔ تے کم ہونا نہ ہونا، ایہہ لگایا اللہ پاک دے ہتھ وچ ہے۔ تے اسی اتھے اج اپنا ولاگ اینڈ کرنے آں۔ تے اگین کہ ساڈا لائک چینل نوں، اگر ویڈیو اچھی لگے تے چینل نوں لائک، شیئر، سبسکرائب لازمی کیتا کرو۔ تے اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے ہسدے رہو، وسدے رہو، اچیاں ٹالاں چ رہو۔ بہت شکریہ۔